اچھا اچھا، رہن دے، پہلے پتہ تے لگے میری آواز آ وی رہی کسے نوں کہ نہیں۔ میری آواز آ رہی؟ اوئے، کوئی کمنٹ کرو۔ ہاں، آ گیا۔ وعلیکم السلام بھائی، میری آواز آ رہی ہے؟ جسٹ اپڈیٹس، میری آواز آ رہی؟ جی بھائی، اوکے، کلیئر آ رہی ہے؟ یس، اوکے، یس۔ ابھی دیکھنا، گانے کی آواز آ رہی ہے؟ اب دیکھنا، آپ کو گانا۔ میں بہت اک نا پھسیا اوہدے چ، ایکسپیریمنٹ چ، لائیو جان دے ایکسپیریمنٹ چ پھسیا میں۔ اوہدے چوں نا میں کامیاب ہوئی جا رہیا تہاڈی دعا نال انشاءاللہ۔ ذرا تسی بس دیکھنا کہ میں ٹھیک ہاں کہ نہیں۔ ہاں ہاں۔ ہن تسی گانے دی آواز دیکھنی اے کہ ٹھیک آ رہی کہ نہیں۔ گانے دی آواز، گانے دی آواز آ رہی؟ یس، میں کامیاب ہو گیا۔ سلگ سلگ جائے من بھیگے آج اس موسم میں، لگی کیسی یہ اگن، رم جھم برے ساون۔ سلگ سلگ جائے من بھیگے آج اس موسم میں، لگی کیسی یہ اگن، رم جھم برے ساون۔ یس، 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 یس۔ میں کامیاب ہو گیا، میں کامیاب ہو گیا، میں کامیاب ہو گیا۔ کیسے کہہ دیں کسی سے دل بندھ رہا ہے، کسی اجنبی پہ محفل میں کیسے کہہ دیں کسی سے دل بندھ رہا ہے، کسی اجنبی پہ۔ کیسے دیکھیں سپنے نین، سلگ سلگ جائے من، بھیگے آج اس موسم میں، لگی کیسی یہ اگن، رم جھم گرے ساون۔ Good, good. Clap. استاد جی، فارمولا لایا بڑا اعلیٰ۔ میں تہانوں ایتھے وکھا دواں نا، تے تسی کہو ایہہ کی ہو رہیا اے۔ قسمے بہت کھپ رہیا میں سویر دا۔ جب گھنگھروؤں سی بجتی ہیں بوندیں، ارماں ہمارے پلکیں نہ موندے۔ جب گھنگھروؤں سی بجتی ہیں بوندیں ارماں ہمارے، پلکیں نہ موندیں۔ کیسے دیکھیں سپنے نین سلگ سلگ جائے من، بھیگے آج اس موسم میں لگی کیسی یہ۔ یار مٹھا کتھے؟ مٹھا بھائی، گانا گا لین دے۔ گرے ساون۔ اچھا، وچے ای مطلب مٹھا کتھے، مٹھا کتھے؟ بھا جی، نظر نہیں آ رہیا کہ اک بندہ کہ گانا گا رہیا، اوہ ذرا ہٹ جاوے، گانا مک لوے۔ فیر میں پچھاں کہ مٹھا کتھے ہے نا؟ استاد جی، کال کرو، کال کرو ذرا اوسے نمبر تے جیہڑا میں نمبر دتا سی۔ کال کرو، کال۔ We need live. اچھا، we need live جگت۔ اچھا، اچھا، اوکے۔ کال کرو فیر جلدی۔ نمبر دوبارہ، پہلے نہیں سیو کیتا؟ لکھو، 0 نہیں، پلس بھی پلس، زیادہ بات نہیں چیف صاحب۔ بھا جی، +92 تے +92 304 420 1024۔ یس۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھا جی، کی حال آ؟ ٹھیک ٹھاک۔ ودھیا سب۔ یوٹیوب تے آواز آ رہی ساریاں نوں کال دی؟ جی، آواز آ رہی ہے سر۔ نہیں، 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 یوٹیوب پہ کال کی آواز آ رہی ہے سب کو، جو یوٹیوب پہ میں پوچھ رہا ہوں ادھر؟ نہیں، میری آ رہی ہے یا وہ قاسم بھائی کی بھی آ رہی ہے؟ قاسم بھائی نے کال کی، قاسم بھائی کی بھی آ رہی ہے، دونوں کی آ رہی ہے؟ دونوں کی آ رہی، گڈ، زبردست، یس، اوکے یار۔ چلیں ٹھیک۔ قاسم بھائی، thank you, بہت شکریہ۔ اچھا یار، یہ واٹس ایپ کی ویٹنگ کیسے بند کرتے ہیں؟ جو واٹس ایپ کی کال ہو رہی ہے نا، بیچ میں دوسری کال آتی ہے تو وہ ٹوں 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 ہوتا ہے، وہ کیسے بند کرتے ہیں؟ وہ آپ کو کال کی سیٹنگ میں جانا پڑے گا اور اس کو بند کرنا پڑے گا۔ کال ویٹنگ آپشن جو ہوتی ہے نا، وہ آف کرنی پڑے گی۔ کال ویٹنگ آپشن میرے خیال واٹس ایپ میں تو نہیں ہوتی۔ نہیں، وہ تو آپ نارملی نارملی تو بند ہے، نارملی تو بند ہے، لیکن واٹس ایپ پہ آ رہی ہے نا بھائی۔ اچھا، اس کی اگر میں وہ بند کر دوں، اس کی آڈیو سائلنٹ جو کرتے ہیں جیسے نا، اس کو اگر سائلنٹ کر دوں، 1 منٹ، ہن بولو ذرا۔ ٹرائی کر لو۔ میں سائلنٹ کرتا۔ ہاں، سائلنٹ میں بھی شاید لے۔ ہو سکتا ہے۔ ایہہ ٹوں ٹوں میں کداں روکاں وچوں ہن؟ ایہہ I think call waiting option ہی جیہڑی ہے نا، اوہ بھائی جان، ویٹنگ آپشن میں آف کرتی آ بھائی۔ واٹس ایپ ڈیلیٹ کر دیو۔ ایہہ صحیح ایہنے دسیا استاد جی، ایہنے صحیح دسیا کہ واٹس ایپ ڈیلیٹ کر دیو۔ چلو کرو، کرو۔ قاسم بھائی، قاسم بھائی، قاسم بھائی، اسٹے ود می۔ جی، ٹھیک ہے نا، ٹھیک ہے۔ آ جاؤ بھئی، آ جاؤ۔ کرو بھئی، کرو۔ I calling you from Canada. بھا جی، 1 منٹ توں بعد میں کال کٹ دینی اے۔ پتا کی، ایہدا مسئلہ بڑا خراب ہو جاندا ساریاں دا۔ ایہہ دیکھنا ذرا۔ ہیلو، السلام علیکم۔ جی جانی بھائی، عمر بات کر رہا ہوں امریکہ سے۔ ارے عمر بھائی، کیسے ہیں آپ؟ اللہ دا شکر بھائی، پہلی واری تہاڈے نال گل ہو رہی ہے لائیو تے۔ اچھا، ایہہ پچھوں ذرا نا اوہنوں بند کر لو، کی اوہنوں کہندے نیں؟ 1 منٹ۔ 1 منٹ، ایہہ ہن میں کر لیا۔ بھا جی، نال آپاں نا پچھے بیک گراؤنڈ چلاؤنے آں، پورا ایف ایم والا ماحول، مطلب ٹینشن نہیں لینی۔ بالکل صحیح ہے جانی بھائی، بالکل ودھیا ہو گیا۔ ٹینشن نہیں لینی، پتا کی، میں بہت وڈا انجینئر ہو گیا، تہانوں نہیں پتا۔ نہیں، لگ رہیا، لگ رہیا، تسیں چکتا کم۔ بھا جی، یوٹیوب the history چ ایداں لائیو بندہ گیا ہویا، دیکھو۔ میوزک وی، کال وی۔ میں کہیا چکتا کم تسیں، چکتا کم آ۔ ویکھیا کتے یوٹیوب تے ایداں بندہ لائیو گیا؟ ایہہ دیکھو نال تہانوں میں نال ویکھنا گانا وی سناؤنا۔ جو تیری دیکھی شرابی یہ دل ہو گیا، سنبھالو مجھ کو او میرے یارو، سنبھلنا مشکل ہو گیا۔ ایہدا نئیں کاپی رائٹ آؤنا استاد جی، ایہہ ٹریک میں بنوائے نیں آپ ذاتی۔ بالکل صحیح اے۔ میں کہیا فیصل آبادی جیہڑے نیں نا، اوہ چھا گئے نیں۔ ایہدا کاپی رائٹ نئیں آؤنا۔ ایہہ ہن جیہنے جیہنے ویکھنا اوہناں نے، چلو میری ایہہ بکریو۔ دل میں میرے خواب تیرے، تصویریں جیسے ہوں دیوار پہ، تجھ پہ فدا میں کیوں ہوا، آتا ہے غصہ مجھے پیار پہ۔ میں لٹ گیا مان کے دل کا کہا، میں کہیں کا نہ رہا، کیا کہوں میں دلربا۔ برا یہ جادو تیری آنکھوں کا، یہ میرا قاتل ہو گیا۔ گلابی آنکھیں جو تیری دیکھی، شرابی یہ دل ہو گیا۔ یار قاسم بھا جی، آہ وچ لوکی آپاں ہے نا، سچ جیہڑے وی کال تے، سر کی ناں تہاڈا؟ سر، میں عمر گل کر رہیا۔ عمر بھائی، آہ وچے لوکی مینوں کہی یار جگتاں مارو، ہن گانا گا رہیا، مینوں کہے جگتاں مارو۔ او نئیں سر، ایہدے سٹ دیو دو چار کناں مڈھ۔ سن لا، سن لا۔ میں نے سدا چاہا یہی، دامن بچا لوں حسینوں سے میں۔ تیری قسم خوابوں میں بھی بچتا پھرا نازنینوں سے میں۔ توبہ مگر مل گئی تجھ سے نظر، مل گیا درد جگر، سن ذرا او بے خبر۔ ذرا سا ہنس کے جو دیکھا تو نے، میں تیرا بسمل ہو گیا۔ گلابی آنکھیں جو تیری دیکھی، شرابی یہ دل ہو گیا۔ گلابی آنکھیں جو تیری دیکھی، شرابی یہ دل ہو گیا۔ سنبھالو مجھ کو او میرے یارو، سنبھلنا مشکل ہو گیا۔ یس، یس۔ بہت اعلیٰ جانی بھائی، بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ Good, good, good. او سوری، اذاناں ہو رہیاں۔ نئیں سچ۔ جانی بھائی، بہت تہانوں اسیں ایتھے دیکھدے آں، تہاڈا پروگرام سارے دیکھدے آں، ایتھے امریکہ چ وی بیٹھے ہوئے۔ بھا جی، thank you. مزہ آندا، تہاڈی ویڈیو دا بڑا انتظار رہندا، بڑی اچھی ٹیم تسیں ماشاءاللہ بنائی اے۔ بھا جی، thank you, thank you. بڑا انجوائے کریدا اے تے میں وی پچھوں، میرا نانکا وی پچھوں فیصل آباد دا اے۔ اچھا۔ ٹھیک اے، گلستان کالونی، اکبر چوک۔ واہ واہ، گڈ، زبردست ہو گیا بھا جی۔ ٹھیک اے نا، تے بڑا مزہ آندا، بڑا اچھا لگدا اے۔ تے ایہہ پہلی دفعہ تہاڈے نال موقع ہویا۔ میں ہنی، تسیں یقین کرو، تہاڈیاں میں عید دیاں ویڈیو ویکھدا پیا سی، اودھروں مینوں نوٹیفکیشن آئی کہ جانی بھائی، اودھروں ای میں پایا، تے میرے خیال پہلا یوزر میں ای سی جانی دا، عمر چوہدری، جیہنے کہیا آواز آ رہی اے۔ ہاں، اوکے، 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 گڈ۔ بھا جی، بہت شکریہ، thank you بھا جی۔ آپاں نا کوئی ٹائم رکھدے آں ایسا کہ جیہڑا اپنا کوئی گھنٹہ ڈیڑھ، 2 گھنٹے ڈیلی ایداں ای کوئی انجوائے کریا کریے۔ بالکل صحیح ہو گیا جانی بھائی، ایداں دے سیشن چاہیدے نیں سانوں۔ ہاں جی۔ Live interaction. لازمی بھا جی، جو حالات چل رہے نیں نا، اللہ معافی دیوے، جو سٹریس دماغ تے اور جو جو ٹینشناں، پریشانیاں، جیہڑے باہر بیٹھے نیں اوہناں نوں، ایتھے جیہڑے لوک اوہناں دے اپنے نیں، اوہناں لئی اوہ پریشان نیں، جیہڑے ایتھے نیں اوہ اپنے اوتھے واسطے پریشان نیں۔ سر، ساریاں ٹینشناں ختم ہو جاندیاں۔ جیہڑی 10 منٹ، 15 منٹ تہاڈی ویڈیو ویکھ لئی دی اے نا، ساریاں ٹینشناں، پریشانیاں تے پچھوں اک بیک گراؤنڈ روٹس تازہ ہو جاندیاں نیں ساریاں۔ ہائے بھا جی، ایہہ تے بڑا بڑا کم ہوئے گا۔ آپاں کالاں ملایا کراں گے، سلیبرٹی دے نال وی کال کر کے گل کریا کراں گے۔ بالکل صحیح ہو گیا، بالکل صحیح ہو گیا۔ میں تہاڈا انیشیٹ جیہڑا تسیں لائیو دا کیتا اے نا، بہت ودھیا کم۔ بھا جی، تسیں ایہہ سوچو میں کیتا کداں، تسیں ٹیکنالوجی نئیں میری سمجھ رہے ہالے تک۔ او میں سر، تہانوں فیصل آبادی جگاڑ لاؤن چ بہت اگے نیں۔ بھا جی، جگاڑ ایہہ ہن لوکاں نے ایہدے پچھے پے جانا، لوکاں نے پچھے پے جانا بئی یار کداں ایہنے کیتا، مستریاں کول دوڑن گے، ایدھر اودھر جان گے۔ کہ ہویا کداں کہ لائیو کال وی آ رہی آ، اور دوسری گل ایہہ کہ تسیں دیکھو کتھے بیٹھے کال کر رہے، تہاڈی آواز وی لائیو جا رہی آ۔ بالکل صحیح، بالکل۔ اور ایدھروں میں گانا پلے کر رہیا، اوہ وی لائیو جا رہیا۔ اور بھائین ایہدے چ میں بس تسیں ویکھی جانا، ایہہ ہن نا اوہ سنیا نا، چلو میریو بکریو، بے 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 بے۔ ایہہ ہن بے بے آلیاں نے ویکھنا کداں شروع ہونا۔ لیکن بھاجی، اپن کو عادت ہے، اپن کچھ نہ کچھ نیا کرتا ہے باس۔ جانی بھائی، بالکل صحیح ہو گیا۔ جانی بھائی، میں ہن تہاڈے کول نا اجازت لواں گا۔ میں چاہواں گا تسیں باقی ویورز نوں وی اوکے، اوکے۔ کال لوو اوہناں دے کولوں، اوہناں دے نال وی تسیں گل کرو۔ بالکل، ایہہ 2 منٹ بس میری وائف دے نال ہیلو ہائی کر لو، بہت مینوں پچھوں ہودہ ماری۔ جی، جی، ضرور، ضرور، ضرور۔ السلام علیکم جانی بھائی۔ وعلیکم السلام، کیسی ہیں آپ؟ میں ٹھیک، اللہ کا شکر۔ میرا نام ارمغانہ ہے۔ کی ہے؟ کی نام ہے؟ ارمغانہ، ارمغانہ۔ ارمغانہ مکئی دا دانا۔ نہیں، علامہ اقبال کی کتاب کا نام تھا ارمغان حجاز۔ ہاں، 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 ہاں۔ تو ارمغانہ، میرا نام ارمغانہ ہے اور میں جھنگ سے بلانگ کرتی ہوں، جھنگ سے۔ جھنگ سے؟ اچھا، جھنگ، اوہدے ہیر دے شہر توں؟ ہاں جی، ہاں جی۔ تو ہم لوگ، مجھے یہ فیصل آباد کی زبان اتنی نہیں آتی، ہماری جھنگ کی، آپ کو پتہ ہے، ایک ٹھیٹھ قسم کی پنجابی ہے۔ ہاں، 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 ہاں۔ تو یہ میرے جو ہسبینڈ ہیں عمر، یہ سرگودھا سے بلانگ کرتے ہیں، ان کے ریلیٹیوز فیصل آباد کے ہیں، تو میں نے ان کے ساتھ آپ کا شو دیکھنا شروع کیا ہے۔ تو ہم لوگ روزانہ یا ایوری ادر ڈے ہم دیکھتے ہیں اور بہت مزہ آتا ہے ہمیں۔ اور لائک، مجھے وہ جو ان کی پنجابی ہے اور اس کی جو جگتیں، ہم پنجابی موویز بھی دیکھتے ہیں، جو انڈین پنجابی موویز ہوتی ہیں، آپ کو پتہ ہوگا، وہ بالکل ایسی آپ جیسی لینگویج ہے ان کی بھی۔ Okay, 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 okay. Thank you, بہت شکریہ۔ بہت شکریہ آپ کا۔ نیکسٹ پھر بات ہوگی انشاءاللہ۔ بالکل، انشاءاللہ۔ اوکے جانی بھائی، thank you so خوش رہیں، خوش رہیں، خوش رہیں۔ Thank you. اللہ حافظ۔ ملک مبشر بھائی، آپ کو نا ابھی پتہ نہیں ہے اس سلسلے کا، تو یہ ایسا کبھی بھی نہیں ہوا۔ وہ اور چیز ہے، وہ اس سے بھی پہلے میں نے کی تھی۔ ابھی بھی میری ویڈیو پڑی ہوگی، اپلوڈ ہوئی کوئی تقریباً میرا خیال پتہ نہیں کتنے گھنٹے کی، لیکن ابھی آپ کو پتہ نہیں ہے کہ یہ کیا چیز ہے، یہ اور چیز ہے، اور یہ پہلے کبھی نہیں ہوئی یوٹیوب پہ۔ یہ میرا چیلنج ہے کہ لائیو یوٹیوب پہ ایسے کبھی بھی نہیں ہوا پہلے۔ یس سر، نمبر میں نے دیا ہے ابھی آپ کو۔ کاپی تے آپاں کیتی نہیں سر زندگی چ کدی۔ کتھوں کال آ رہی؟ کال تے کال اج سجنا، ملائی جا، ملائی جا، ملائی جا۔ کال اتے کال اج سجنا۔ توں ویہلا بیٹھا یار، کالاں ای چکی جا، جیہڑی کال آوے۔ اوئے کی کی ہوئی جا رہیا یار؟ ہاں جی، پلیز، سنگر جیسی آنکھوں والی ساگ، اوہدا کاپی رائٹ آ جانا بھائی جی۔ نا، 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 میں گانے اوہ گا رہیا جیہدا کاپی رائٹ نہیں ہونا سر۔ سر، ہاں، اٹینڈ کرو۔ السلام علیکم جانی بھائی۔ ارے وعلیکم السلام بھائی جان، سر کیسے ہیں؟ ٹھیک ہے سر، ٹھیک ہے۔ میں پنجاب توں، اپنا انڈیا توں۔ اوہ میرا ویر، انڈیا، پنجاب۔ ہاں جی، ہاں جی، اسیں کینیڈا رہندے آں، ایڈمنٹن شہر۔ تے تہاڈا شو میں تقریباً روز ای دیکھی دا، تے تہاڈیاں جگتاں، تہاڈیاں گلاں، تہاڈی بولی، سارا کجھ پیارا لگدا، پیار آؤندا جی تہاڈا ساریاں دا۔ رب نے کدے چاہیا تاں فیر ملاں گے وی جدوں کدے پاکستان۔ بھا جی، thank you بھا جی، thank you بھا جی، لو you. تہاڈا پیار آ بھا جی۔ میں تاں اوداں ای قدرتی فون لا لیا، میں کہیا یوٹیوب کھولی تے تہاڈا شو لائیو چلدا، میں کہیا چلو ٹرائی مار کے دیکھ لینا، جے فون لگ گیا تاں 2 منٹ گل ہو جوگی۔ ہاں جی بھا جی، میں نا اک ایہنوں آپاں کہندے آں بھنگ بھوسڑا۔ ایہہ بھا جی میں بہت لما چوڑا پا لیا تے اوہ نا زیادہ پا لیا مینوں لگدا۔ ہاں، اوہ زیادہ پا لیا بھا جی۔ اوہ نا پتہ کی، ایہہ جیہڑا سارا کجھ ہو رہیا نا، ایہہ میں تہانوں تھلے اینڈ تے دکھاواں گا کہ کی کی نظام کھلریا پیا۔ تے فیر آپاں ایتھے پہنچے آں کہ بھئی لائیو، میں چاہ رہیا ساں کہ یار لائیو کال ہووے۔ جدوں ہن تسیں دیکھو اپنے گھر بیٹھے اپنے فون توں گل کر رہے او نا۔ ہاں جی، ہاں جی، گھر بیٹھا فون۔ تسیں اپنے گھر بیٹھے اپنے واٹس ایپ توں گل کر رہے او نا۔ واٹس ایپ توں۔ تاں تہاڈی آواز، تہاڈی کال کلیئر طریقے دے نال آن ایئر ہو رہی اے یوٹیوب میرے چینل تے بھا جی۔ بہت بہت پیار۔ ایہہ بھا جی نویں گل آ۔ گل دسو تسیں، اوہ ڈبنگ کرنی فیر ہن چھڈ تی؟ ہن موویاں دی تسیں اگے ڈبنگ کردے ہوندے؟ بھا جی، میں ڈبنگ کردا سیگا تاں اوہدا کاپی رائٹ آ جاندا سی۔ مطلب ڈبنگ کسے نہ کسے ویڈیو تے کری دی اے نا آپاں، تے اوہ ویڈیو تے، ہاں جی، ہاں جی۔ اوہ ویڈیو تے ہوندا اے کہ اوہ نا ہن آپاں اپلوڈ نہیں کر سکدے، اوہ کاپی رائٹ آ جاندا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ہاں جی۔ اچھا، چلو کوئی گل نہیں۔ تسیں آپدا کنٹینٹ ای، تہاڈے کول اوریجنیلٹی بڑی آ۔ تسیں نواں جو کسے ٹاپک تے لے کے جگتاں، شعر و شاعری والا جو تسیں نواں کم شروع کیتا، بہت سوہنا اوہ، بہت پیارا، بڑا مزہ آؤندا اوہ چ۔ ہاں جی بھا جی، بالکل۔ Thank you بھا جی، بھا جی بہت شکریہ۔ باقی لوکاں نوں وی ٹائم دیندے آ، سارے کال کردے ہونے وچارے۔ جی، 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 جی۔ جی، جی۔ تے اوکے جی، بہت بہت پیار۔ Thank you بھا جی، thank you, love you بھا جی۔ Thank you ویرے، لو you. Number اک دفعہ فیر نوٹ کر لو جی، +92 304 اینڈ 4201024۔ +92 304 420 1024۔ آؤن دے، آؤن دے۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام بھا جی، کی حال چال آ؟ ٹھیک ٹھاک جانی صاحب، تسیں بتاؤ کیسے ہو؟ کرم اللہ دا بھا جی۔ میرا ویر کتھوں بول رہیا تے کی ناں بھرا دا؟ جناب، میں لاہور توں گل کر رہیا تے میں اویس گل کر رہیا، اویس راجپوت۔ اچھا، اویس راجپوت، اچھا۔ کی حال چال نے جانی صاحب؟ میں ٹھیک، راجپوت بھا جی۔ ایہہ راجپوت رانا جیہڑا، رانے ہوندے نیں راجپوت؟ ہاں جی، رانے راجپوت، رانا راجپوت ہیگا۔ جانی صاحب، ویکھو، ایس ٹائم دل دی دھڑکن فل تیز ہو گئی اے۔ تہاڈے بہت وڈے فین آں، یقین جانو، ساری ساری رات تہاڈا لو you, میں صدقے اپنے ویر دے۔ ساری ساری رات، ساری ساری رات تہاڈے پروگرام ویکھی دے نیں، یقین جانو۔ تہاڈے کول سکھ سکھ کے گلاں لوکاں دے منہ تے ماری دے، تے میں کہندا کہ 3-3 گھنٹے محفل چ اٹھن نہیں دئی دا کسے نوں، انج ای گلاں باتاں چلدیاں رہندیاں نیں۔ آ جیو۔ Thank you, thank you. جانی صاحب، میرے دو یاراں دا تسیں ناں لینا اے۔ اک اسد راجپوت۔ اچھا۔ اسد راجپوت، اک دفعہ ناں لے لو۔ اچھا، اگے دس نا، میں اکٹھا لاؤں گا نا۔ اسد راجپوت تے عزادار، دوواں دے ناں لے لو۔ اسد راجپوت بھا جی تاں عزادار بھا جی، لو you بھا جی، thank you تہاڈی محبت دا۔ جانی صاحب، اک گل ہور۔ ہاں جی۔ جانی صاحب، تہاڈے اوہ باقی یار ایس ٹائم کتھے ہیگے نیں؟ اوہ تاں گھرو گھری اے۔ ایسا، ایس ٹائم تہاڈے نال نہیں ہوندے اوہ؟ نہیں بھا جی، میں اپنے گھر۔ تسیں اپنے گھر۔ جانی صاحب، فیصل آباد تسیں کیہڑی جگہ تے ہوندے او، سانوں دسو، کسے دن اسیں آئیے تے ملن۔ بھا جی، میں لاہور ہنا زیادہ، میں فیصل آباد نہیں ہوندا، میں لاہور ہفتے چ 3 دن لاہور۔ جانی صاحب، ایس ٹائم تسیں لاہور چ ہیگے جے، کس مقام تے ہیگے جے، ایس ٹائم کس جگہ تے ہیگے جے؟ میں بھا جی ترقی دے مقام تے آں۔ نہیں نہیں، ترقی دے تے مقام تے جے، فیر فی الحال کتھے جے؟ فی الحال بھا جی میں جوہر ٹاؤن۔ جوہر ٹاؤن کس؟ او بھائی، میں فیصل آباد آں، اپنے دفتر بیٹھا۔ تسیں جھوٹ بولن ڈئے جے لاہور والا۔ آہو۔ جھوٹ نال ترقی دا مقام ملیا اے۔ توں کہیا ایس ٹائم کیہڑے مقام تے جے؟ میں کہیا میں ایس ٹائم اوس مقام تے آں جیہڑا کہندے نہیں، اپنا مقام پیدا کر۔ اپنا مقام پیدا کر، ہیں؟ یا فیر اک محلے چ دکان پیدا کر۔ بالکل بھا جی۔ بھا جی، میں تہانوں نا ویکھیا تے نہیں، لیکن مینوں اینا پتا تہاڈا کھبی پیر والا جیہڑا کھسا ہوندا نا، اوہدے ورگا منہ ہونا یقیناً۔ کھبے پیر والے کھسے ورگا؟ ہاں، یعنی جیہڑا کھبی سائیڈ تے نہیں پایا ہوندا۔ کتھے؟ پیر چ۔ پیر تے؟ کھبے پیر والا، ہاں جی، ہاں جی۔ کیہنے پایا ہوندا؟ تسیں؟ بھا جی، تسیں تے اگوں جگت دی مدر سسٹر اک کرتی آ۔ انجوائے کریا کرو یار، انجوائے کریا کرو جگت نوں۔ مینوں مارو جگت۔ مینوں مارو جگت۔ ہاں، مار۔ جانی صاحب، تہاڈا منہ ایس طرح ہیگا جیویں کوک دی بوتل چ سپرائٹ دی بوتل پائی ہوندی۔ یار، میں نا، پتا کی گل آ، ایہدا نمبر بلاک تے لا۔ کیہدا؟ ٹھہر جا، ٹھہر جا، ٹھہر جا۔ نہ جانی صاحب، انج نہ کرو۔ تہاڈا منہ انج ہیگا جیویں اوہ چوں کڈھ کے فیر اوہ چ پا لئی ہوندی اے۔ او نہیں نہیں، پتا کی، محنت نہ کر۔ میری گل سن، توں محنت نہ کر، توں بوتل اودھر اودھر بدلائی جا، توں بالکل ٹھیک جا رہیا۔ ہن توں کہہ کہ جیہڑی پہلی بوتل میں ایدھر پائی سی نا، اوہ دوبارہ اوہ چ پائی ہوندی، ایہہ جگت اچھی ہو جانی اے۔ اچھا جی۔ ہاں۔ جیہڑی پہلی بوتل ایدھر پائی سی، دوجی اوہ چ پائی ہوندی، فیر اوہ ٹینکی چ سٹی ہوندی۔ ہاں، بس ٹھیک آ، توں اوہنوں لائی فیر بوتل نوں ای۔ تے فیر ٹینکی دے اتے ٹینک چلایا ہوندا وڈا۔ آہو۔ چلو بھا جی۔ بہت مہربانی۔ لو you, thank you, بہت شکریہ۔ لو you. یار، مائنڈ نہیں کسے نے کرنا اگر میں کال بند کردا نا، تے کوئی تہاڈے سامنے ای آ۔ مطلب، بس 1-1.5 منٹ جیہڑی گل ہوندی نا اوہ۔ ہاں، کوئی بندہ بہت اچھی جگت کرے گا، کوئی گل اچھی کرے گا، فیر ٹائم ودھ سکدا۔ نہیں تے بھا جان بس ہیلو ہائے کری جاؤ تے اوکے اوکے آئی جاؤ۔ لو جی، ٹھہر جا اک منٹ یار، گانا۔ بگ فین، لوکاں نوں میں جاواں گا کہ میں کی کی کردا سی۔ ہم سے ہے زندہ وفا اور ہمیں سے ہے تیری محفل جواں۔ ہم جب نہ ہوں گے تو رو رو کے دنیا ڈھونڈے گی میرے نشان۔ لا بھئی لا استاد۔ سجاد بھائی، میں ہی تہاڈی تعریف کر رہیا سیگا، تسیں جانی یار، اک تے رکدے نہیں کمنٹ۔ اک ہور مینوں پتا لگا بھا جی، اک نا، ٹھہر جاؤ، مینوں افیکٹ بند کر لین دے۔ اک نا طریقہ وا، اک طریقہ کمنٹس نوں نا ایداں کھلارن دا، اوتھے دھورمے لگتے ہیں۔ دھورمے، you know, دھورمے مطلب پیسے، یعنی تسیں اوہ اک پیکج کرنا منتھلی، تے اوہدے چ نا تسیں جدوں میسج کرنا نا، تہاڈا سارے میسج اپر تھلے جائی جان گے، لیکن تسیں اپر کھڑا ہوئے گا جنی دیر تک میں پڑھاں گا نہیں، پڑھ کے پورا ریپلائی کراں گا، اودوں فیر اوہ میسج غائب ہوئے گا۔ اوہدے لئی تہانوں کیش خرچنا پینا سر، 10 روپے the message, 20 روپے the message, اللہ دے ناں تے۔ اور زیادہ وی کر سکدے او تسیں، ایہہ وی آپشن ہے۔ بھائین، پیسے وی کماؤنے نیں، تہاڈے کول نہیں کماؤنے؟ کروڑاں روپیہ کما رہے تسیں۔ ایہہ مراسیاں والی گل کیتی میں، اوہ ایداں ہی کڈھا لیندے ویاہواں تے۔ ٹھہر جاؤ ہن یار، گانے ٹریک تے بہت پئے نیں، لیکن کاپی رائٹ the tension ہے نا۔ ہاں جی، کال کرو۔ چک، چک، چک۔ سلام بھا جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، سجاد بھائی بات کر رہے ہیں؟ جی آپی۔ جی، میں جرمنی سے بات کر رہی ہوں۔ میں ابھی ابھی آپ کا پروگرام دیکھ رہی ہوں۔ ہم لوگ آپ کے بہت فین ہیں۔ میرے بچے ہیں، ان کو پنجابی تو نہیں آتی، لیکن آپ کی جب بات سنتے ہیں، کوشش کرتے ہیں، وہ پوچھتے ہیں، یہ جوتے کیا ہوتی ہیں، یہ کس طرح بات کرتے ہیں، اور سب لوگ ہنستے ہیں۔ پھر ہم ان کو کلیئر کرتے ہیں نا۔ اچھا، تو ویسے اردو آتی ہے ان کو؟ ہاں جی، اردو تھوڑی سی بولتے ہیں۔ تھوڑی سی؟ ہاں جی۔ ادھر ہیں، میری بات کروائیں ذرا۔ ابھی تو وہ سو گئے ہیں، کیونکہ ہمارے پاس اس ٹائم جو ہے نا، 2 بج رہے ہیں رات کے۔ اچھا، تو وہ کدھر ہیں جن کی وجہ سے آپ کے بچے ہیں؟ وہ آپ دعا کیجیے گا، وہ ہاسپٹل میں ہیں، وہ کرونا کی وجہ سے تھوڑا سا ان کو پرابلم ہو گیا تھا۔ اوہ، نہیں، نہیں، آ جائیں گے انشاءاللہ، انشاءاللہ جلد آ جائیں گے۔ بہت شکریہ آپ کی دعا کا۔ انشاءاللہ۔ اور ہم لوگ گوجرہ سے ہی ہیں اور میں آپ کا پروگرام بہت شوق سے دیکھتی ہوں۔ Thank you آپا۔ جو ساتھی ہیں ساتھ میں، وہ بہت اچھے ہیں، بہت نائس ہیں۔ بس ایسے ہی پروگرام کرتے رہیں۔ لیکن میں آپ سے یہ بات کرنا چاہ رہی تھی کہ جب آپ بالکل بھی اس کو وہ اوور طریقے سے نہیں کریں، کچھ آپ کے وہ تھوڑے سا کرتے ہیں جو آپ کے ساتھی ہیں، ہاں، ہاں۔ لیکن جب آپ اوریجنل بات کرتے ہیں بہت اچھے طریقے سے، وہ ایسے لگتا ہے کہ جیسے بالکل کوئی پرابلم، مطلب وہ اچھا لگتا ہے ہمیں نا۔ انشاءاللہ، انشاءاللہ، میں سمجھ گیا ہوں آپ کی بات۔ ہاں جی، بہت شکریہ آپ نے۔ Thank you very much آپی۔ اللہ تعالیٰ آپ کو صحت دے۔ بہت شکریہ، thank you آپی، thank you. بہت، اللہ تعالیٰ اور جب وہ آ جائیں، وہ انشاءاللہ تعالیٰ آ جائیں گے، جب آئیں تو میری بات ضرور کروائیے گا۔ جی، میں ضرور، ضرور، انشاءاللہ۔ Thank you, اپنا بہت خیال رکھیے گا آپا۔ Thank you. خدا حافظ، السلام علیکم۔ ہاں جی۔ اچھا استاد جی، ودآؤٹ کاپی رائٹ وی میوزک ہوندا وا جیہڑا بیک گراؤنڈ چلا رہے ہوندے؟ ایہہ نو کاپی رائٹ میوزک۔ ایہہ کیہدی آواز آ رہی؟ چکی جا، چکی جا نویاں۔ ہیلو، السلام علیکم۔ ہیلو۔ ہیلو۔ کرو، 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 کرو۔ ہیلو، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ یار، میں بڑی گھٹ کے سلام لئی اے، تہانوں امریکہ چوں سلام بھیجی اے۔ ماشاءاللہ، تسی امریکہ ہو؟ لے دس، میں امریکہ، ہور امریکہ چ رہنا واں۔ تے انگلش چ گل کر نا بھائی۔ Hey, how you doing, my man? ایہہ کیہڑی انگریزی اے؟ ایہہ تے انگریزی۔ ایہہ امریکن لینگویج، امریکن سٹائل چ بولی آ۔ تے ہن میں پاکستانی سٹائل چ بولنا، How are you? ہاں، آہ ٹھیک آ۔ ایہہ کم ٹھیک۔ I am fine. You fine? جانی بھائی، میں تقریباً ادھے گھنٹے توں میں تینوں کال کردا پیا۔ او خدا دا ناں ای، ہالے ادھا گھنٹہ تے ہن مینوں ہویا لائیو گئے نوں۔ یار، یقین کر، میں اینا ٹائم کدی کسے نوں دتا نہیں۔ چل یار، فیر کی گل آ؟ کی ہو گیا اچ؟ ایہہ محبت ہے نا اپنی، کیونکہ میں شو کوئی نہیں مس کردا۔ ہاں، اوہ فیر اوہ جیہڑی چاہت جیہڑی ہے نا، چاہت، اوہ کھچ لیائی ہے پوری۔ یس، امریکہ کی کردے او تسی؟ امریکہ کچھے ویچنا۔ بہت کچھے بھائی، بہت کچھے۔ گڈ۔ بہت کچھے، بہت کچھے۔ بہت کچھے۔ بس ایداں دے کچھے کچھے کم کردے رہیا کرو۔ انسان نوں کچھے کم کرنے چاہیدے آ۔ جانی بھائی، میں تینوں اک گل دسنا، ایتھے بڑے بندے میں جانی بھائی تہاڈے شو تے لائے آ۔ استاد، توں لاہور دا نا؟ اور اسی جنہاں نال لڈو کھیڈدے آں تے شو نال دیکھی دا ہوندا۔ نہیں، تسی لاہور دے او نا؟ نہیں، میں رہ جیہڑی ہے نا میری، اوہ سیالکوٹ دی، رہ کے وی پھسدا میں رہ۔ ہاں، دیکھیا؟ ہاں، صحیح گل آ۔ ایہہ مینوں بڑیاں نے کہیا تے ایتھے میں تہاڈے کمنٹ پڑھدا سی پیا تے اوہ وچارے وچ کہندے نیں کہ بئی سیالکوٹی کدوں سیالکوٹ جانا، کدوں سیالکوٹ جانا۔ لیاندا دا۔ اوہ دسو۔ میں اک شو چ وی کہیا، میں کہیا لیاندا دا، گیا دا، گھلایا دا منڈا۔ نہیں، اوہ گھلایا دا ساڈے والی سائیڈ تے نہیں کہندے۔ تہاڈی سائیڈ تے کی کہندے؟ بھیجیا دا؟ بھیجیا دا۔ اوکے۔ بھیجیا دا۔ Good, good. آؤ سیالکوٹ چکر لاؤ، سیالکوٹ۔ ضرور، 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 ضرور۔ ضرور آواں گا بھا جی، ضرور آواں گا۔ کی ہے بھا جی؟ 1 منٹ، 1 منٹ توں بعد میں آٹو سسٹم لاتا، 1 منٹ توں بعد کال نتھی۔ استاد جی، love you, New Zealander a, love you, thank you sir. یار، پتہ اے تہاڈی ریکویسٹ اے تہاڈے اگے۔ السلام علیکم جی۔ اوہ، وعلیکم السلام سر، کیسے ہیں آپ؟ جی، اللہ کا شکر، بالکل ٹھیک ٹھاک۔ جانی بھائی، اوہ چھڈو پراں اردو، انگریزی بولنے آں۔ جی سر۔ کی حال ہے، کیسی طبیعت؟ شکر اللہ دا سر، تسی سناؤ۔ دیکھو نا، پڑھے لکھے بندے دا ایہی فائدہ ہوندا کتے۔ سجاد بول رہے ہیں گجرات، لیکن اس وقت پھسے ہیں کویت وچ۔ میرا نمبر آ گیا ہوئے گا تہاڈے کول۔ سجاد صاحب بول رہے نیں؟ ہاں جی، تھوڑا جیہا ذہن تے زور دیو، تہانوں یاد آ جائے گا۔ سجاد۔ گجرات۔ ہاں۔ سجاد گجرات۔ ہاں، ہاں، یاد آ گیا، یاد آ گیا۔ اقبال صاحب، ایہہ ہنے ای میرے کول اقبال صاحب گئے نیں، مینوں پتہ ہوندا کہ تسی لائیو ہو تے میں اوہناں نوں جان نہیں سی دینا اج۔ اوئے، کوئی گل نہیں، کوئی گل نہیں، فیر سر، کیسی طبیعت؟ سر، اللہ دا شکر، سب ٹھیک، بہترین، زبردست۔ یقین کرو، تہاڈے پروگرام دیکھنے آں اسی ایتھے، ساڈے کول اس وقت کمرے چ صرف ایہی سہارا تہاڈا programme. Sir, thank you. یقین کر لو، زندہ رہنے دا۔ سر، اوئے اوئے ہوئے۔ اچھا، مینوں اکثر اس طرح دے، میں کل وی نا اک کمنٹس میں تہانوں پڑھ کے سناؤنا۔ اک کمنٹ آیا سارا، ذرا ایہہ ذرا غور کرنا کمنٹ تے، تسی دیکھنا کہ یار ایہہ کی چکر آ اس کامیڈی دا یا اس چینل تے جیہڑے پیار کردے نیں لوک اوہناں دا، کہ یار کمنٹ، مطلب اگر تسی کسے نوں کمنٹ پڑھاؤ تے اوہ ایہہ نہیں کہے گا کہ یار ایہہ کسے کامیڈین دی وجہ توں ایہہ کمنٹ بندہ کر سکدا۔ یعنی اوہ بندہ کمنٹ کر رہیا اے کہ میں تہانوں کمنٹ کردا رہنا، تسی ضرور میرا کمنٹ ایہہ سر، ایہہ ذرا تسی سننا، ایہہ کمنٹ سننا ذرا۔ جی، جی۔ ایہہ ہے نیں Animals Rear and Care TV نام اے اوہناں دے چینل دا۔ کہہ رہے نیں، آپ کو دیکھ کر زندہ رہنے کی ایک نئی امید مل جاتی ہے، اللہ آپ کو ہمیشہ ہمارے لیے ایسے ہی میسر رکھے۔ ماشاءاللہ۔ ہن تسی دیکھو یار، ایہہ مطلب کی سر، میں اکثر تہانوں میسج کردا رہنا، لیکن ایہہ کہ ظاہر ہے تسی ہر میسج the reply نہیں نا کر سکدے۔ جی، بالکل۔ لیکن ایہہ کہ واقعی ایہہ گل حقیقت ہے، کیونکہ پچھلے 1.5 سال توں کرونا ہے اور اسی 1.5 سال توں اپنے پاکستان نہیں آ سکے، اسی پھسے ہاں پردیساں وچ۔ ساڈے واسطے آکسیجن دا ذریعہ تہاڈا پروگرام۔ سر۔ باقاعدہ طور تے۔ ایہہ ہن رات دے اس وقت ایتھے 2:30 بجے نیں، 2:15، 2:30 بجے نیں، ہاں جی، تقریباً 3 بجے نیں، سوری۔ اسی یقین کر لو، ایہہ دن نوں سو گئے یا کم نہیں ہے، کیونکہ ایتھے 50% مین پاور کم کردی ہے، 50% آرام کردی ہے۔ تو جیہڑے آرام لوک کردے نیں، اوہناں واسطے واحد سہارا کمریاں دے وچ، کیونکہ باہر جانے دی اجازت نہیں، اوہ تہاڈے پروگرامز نیں۔ سر، اسی تے مطلب سمجھ لو کہ اوہ کی کہندے نیں کہ ہر وقت انتظار چ رہنے آں۔ ہن عید دے شو آئے نیں، اینا زیادہ اسیں اوہ، کی کہندے نیں، پرسکون رہے آں نا تہاڈے شوز ویکھ کے۔ بہرحال، بہت بہت شکریہ سر، thank you very much. اللہ تعالیٰ سر، بہت شکریہ۔ ایہہ تہاڈا صدقہ جاریہ اے جانی صاحب، یقین کرو، دعا لے رہے او۔ اچھا جی، اللہ خیر کرے سر، اللہ خوش رکھے تہانوں۔ Thank you very much sir, بہت شکریہ۔ بہت بہت شکریہ۔ میں دوسریاں دا ہن خیال رکھاں دا، دوسریاں دا ٹائم دیو۔ Thank you so much sir. Thank you sir. جزاک اللہ خیر جی، بہت مہربانی۔ Thank you sir, thank you. حسنین بھائی، میری ذات پچھ رہے او تسیں، مطلب تسیں کہہ رہے او، سجاد بھائی آپ کی ذات کیا ہے؟ مطلب کاسٹ یا کہہ لو کہ برادری۔ سر، میری شیخ فیملی نال میرا تعلق اے۔ ذات جیہڑی اے، اوہ ہن پتہ نئیں تسیں کیہنوں کہہ رہے جے، ذات میری کیا ہے۔ ذات میری ایہہ ای اے، تسیں جیہڑا اینا پیار کردے او، ایہہ چھوٹی ذات۔ زین ملک بھائی۔ اچھا جی، اوہ اک منٹ، تاں توں، تاں توں۔ چلو۔ لو جی، سر جی، نمبر لکھو جی، +92304، ایس طرح مینوں یاد ہوئے گا، سپیڈ ودھدی جا رہی نمبر دسن دی۔ +923044201024۔ یس، یس۔ السلام علیکم سر۔ سجاد بھائی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام سر، کیسے ہیں آپ؟ Hello, hello. السلام علیکم سجاد صاحب۔ سر، وعلیکم السلام سر، میری آواز آ رہی ہے آپ کو؟ بالکل سجاد بھائی، آ رہی۔ پنجابی چ گل کرو، میں کینیڈا توں بول رہیا، اپنا برمپٹن توں، اونٹیریو توں۔ ماشاءاللہ، کی حال اے بھا جی؟ بالکل ٹھیک، تسیں سناؤ؟ تہاڈے نال بڑی خوشی ہوئی، تہاڈے نال گل ہو رہی، میں بڑی دیر توں ملا رہیا سی۔ میں ایکچولی جاب کردا ہاں اپنا اوبر ایٹ دی، تے میں اجے وی جاب تے کھڑا ہاں، شامیں 8 وجے نیں ایتھے، تقریباً 8 وج کے 5 منٹ۔ اچھا، اچھا، مطلب ایہہ سواریاں سوریاں چھڈ کے آؤنیاں، لے کے آؤنیاں؟ نہیں، اوبر ایٹ صرف۔ Delivery, food delivery. تسیں ڈلیوری کردے او؟ جی، جی، جی۔ اچھا، تے کتھے تسیں ہوندے او؟ کسے زچہ بچہ ہاسپٹل چ؟ ایہی تے گلاں نیں، اسیں سارا دن تہاڈا پروگرام دیکھی دا اے۔ گھر جا کے تے صرف میں تے میری مسز صرف تہاڈا پروگرام دیکھی دا اے۔ اوہ جنے نیں، پتہ نئیں کنے چینل نیں، کوئی 24، کوئی 41، کوئی، اوہ لبھ لبھ کے جنے نظر آندے نیں ٹی وی تے، یوٹیوب۔ اچھا، فوڈ ڈلیوری۔ اوہ بھائی مینوں دس رہیا، جتندر جانی آفیشل بھا جی کہہ رہے نیں کہ فوڈ ڈلیوری کردے نیں۔ اچھا، فوڈ۔ او یس، یس، یس۔ یس۔ سر، تسیں فوڈ وی نال کہیا کرو نا، تسیں ذہن ہور پاسے چلا جاندا، کی کردے ہوندے او؟ نہیں، میں اوبر ایٹ کہیا سی نا تہانوں۔ اوہ اوبر ایٹ ایتھے نئیں نا پتہ بھین سانوں۔ او مائی گاڈ۔ تسیں کہوو جی کہ میں فوڈ ڈلیوری دا کم کردا۔ اچھا، سجاد بھائی، اک گزارش اے چھوٹی جیہی، تہاڈے بہت سارے کالر ہون گے، میں ڈسٹرب نہیں کردا۔ جی، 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 حکم۔ مینوں کوئی چنگی جیہی جگت مار دیو۔ تسیں پہلے ای ہسی جا رہے او۔ اچھا، اسیں اک دن پریکٹس کیتی گھر، میں تے میری مسز نے۔ ہاں۔ میری مسز کہندی، تہاڈا منہ ایس طرح جس طرح غلط کاج وچ بٹن لگا ہوندا۔ اچھی گل۔ بھین، جگت پتہ کی گل اے، تسیں کوئی وی ایدھر دی چیز پھڑ کے نا، اوہ کہندے پنجابی چ کہندے نیں ڈھاکے دیاں بنگالے، بنگالے دیاں ڈھاکے۔ ہاں، یس۔ بس اوہ تسیں جوڑنا وا تے جگت بن جانی۔ جیویں ہن تسیں کوئی چیز ایسی جیہڑا کم ہو نئیں سکدا، جیویں تہانوں میں کہواں کہ شاپر چ سانڈھو پایا ہوندا، دیکھو نا ہن ایہہ، مطلب تسیں ایداں کوئی گل کر لینی۔ تے اسیں آنا اے پاکستان جدوں وی، تے فیصل آباد آنا اے تے تہانوں ملنا اے، جیویں وی ہو جائے، بھاویں جنا مرضی دوڑو تسیں۔ اوہ میں ڈن ہو گیا سر۔ ڈن ہو گیا نا؟ Okay, okay. چلو ٹھیک اے، thank you so much. Sir, thank you, thank you, بہت شکریہ سر۔ سارے کالر نیں، میں ڈسٹرب نہیں کردا، ویٹ کر رہے ہون گے کافی۔ Sir, thank you, thank you, بہت شکریہ سر، بہت شکریہ۔ ہاں جی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ارے لو you to بھائی جان۔ مبشر فوڈ، مبشر فوڈ۔ اچھا، مبشر فوڈ والے، اوکے، اوکے، ٹھیک، ٹھیک، thank you sir. میرا نام بھی عمر دراز، عمر دراز، عمر دراز مانگ کے لائے تھے چار دن، دو آرزو میں کٹ گئے، دو انتظار میں۔ میں آج نا کچھ میوزک ڈاؤن لوڈ کر کے رکھوں گا موبائل میں، جس میں ہم پورا ایف ایم کا مزہ لیں گے۔ جیسے ایف ایم چلتا ہے نا، میں آپ کو دکھاتا ہوں۔ ابھی مجھے کاپی رائٹ کا ڈر ہے کہ کاپی رائٹ آ جائے گا نا، تے آپاں کتے نا کم نہ خراب ہو جائے۔ تے ایس توں نو کاپی رائٹ میوزک میں لکھیا سی، نو کاپی رائٹ میوزک۔ اچھا، کداں لکھنا یار؟ ایہہ یوٹیوب تے کئی ہوندے نیں کہ نو کاپی رائٹ ساؤنڈز۔ اوکے، اچھا، ایہہ ساؤنڈز نیں۔ ساؤنڈ مطلب کی ہوندے نیں؟ ایہہ کی اے؟ میوزک نو کاپی رائٹ، 3 منٹ دا صرف۔ ہاں۔ کر جا، چک، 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 چک۔ 10 پب، نو کاپی رائٹ میوزک، اوکے۔ چلو جی، ہیلو، السلام علیکم۔ ہیلو، السلام علیکم۔ جی، وعلیکم السلام سر جی۔ سجاد بھائی، کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں؟ اللہ کا شکر سر، آپ سنائیں، ٹھیک ٹھاک ہیں؟ بڑی خوشی ہوئی ہے، میری کال فرسٹ اٹیمپٹ پہ ہی اٹھا لی گئی ہے اور میں یو کے سے بات کر رہا ہوں، اخلاق نام ہے میرا۔ اخلاق بھائی، thank you sir, سر بہت شکریہ۔ سجاد بھائی، بہت آپ کے پروگرام جو ہیں وہ ہم آبویسلی کام کے بعد رات کو آتے ہیں، دیکھتے ہیں، اور میں آپ کا پروگرام بڑے ہی شوق سے دیکھتا ہوں اور بہت اچھے آپ کے جو آپ نے لڑکے تیار کیے ہیں، بہت اچھے، مطلب سر، وہ ماشاءاللہ خود بڑے اچھے ہیں۔ اچھا لگتا ہے۔ اور آپ کو جو صحیح بات ہے نا، وہ یہ ہے کہ جو وہ لڑکے ہیں، ان کی وجہ سے مجھے بڑی عزت مل رہی ہے، مطلب اللہ بڑی عزت دے رہا ہے ان کی وجہ سے۔ بالکل، بالکل۔ وہ اتنے اچھے ہیں ماشاءاللہ۔ یہ آپ کے پروڈکٹس ہیں، آپ نے ان کو تیار کیا، آپ نے پروموٹ کیا ہے، اور مطلب ڈفرنٹ بیک گراؤنڈ سے آئے ہیں۔ جیسے دو لڑکے ہیں جو بہت ہی، میں ان کو بڑے شوق سے دیکھتا ہوں۔ دانش۔ باقی بھی آپ کے جو آپ کے ساتھ جو کرتے ہیں، وہ بھی اچھے ہیں، لیکن میں نام لوں گا اور میں چاہوں گا کہ آپ انہیں ذرا آگے بھی ساتھ رکھیں۔ دانش اور عباس جو ہیں، جی، جی۔ تو یہ آپ کی ہی پروڈکٹ ہیں، آپ کی ہی وجہ سے، آپ سے پہلے تو کوئی نہیں جانتا تھا انہیں۔ جی، جی۔ تو ان کے بارے میں بھی ذرا بتائیے گا کہ وہ کہاں ہوتے ہیں، آپ کے پروگرام میں ابھی نہیں آ رہے۔ میں ضرور بتاتا ہوں۔ جی۔ میں آپ کا بہت شکریہ کال کا سر، خوش رہیں۔ آپ کی آواز سے لگ رہا ہے کچھ آپ تھکے ہوئے ہیں تھوڑے سے، یا شاید کچھ پریشان ہیں، جو بھی مسئلہ ہے، آپ کی آواز بڑا تھکی تھکی لگ رہی ہے۔ اللہ میاں آپ کو جو بھی مسئلہ ہے وہ دور فرمائے اور آپ بالکل خوش ہو کے نیکسٹ ٹائم جب آپ کال کریں اور بالکل آپ بڑا ایک ہیپی ہو کے ہمیں کال کریں۔ جی، thank you very much. بہت شکریہ سر، thank you very much sir, بہت شکریہ۔ بائے۔ بائے۔ لو جی، دانش عباس صاحب جیہڑے اوہ ایتھے ہی نیں۔ ایف ایم دا مزہ آ رہیا پورا۔ ہائے، السلام علیکم ناظرین، میں ہوں سجاد جانی، آپ سن رہے ہیں میرا پروگرام۔ کیسا؟ ہاں، ہاں، ابھی مزہ آئے گا، ابھی مزہ آئے گا۔ جانی بھائی، ہم کیسے بات کریں؟ کال کرو، کال کرو بھائی، کہندا مرو بھائی۔ ایف ایم کا مزہ لیں، ایف ایم کا۔ میں تہانوں اک ورائٹی سناؤنی آ ایف ایم تے، جیہڑے رات نوں 3 کو وجے آر جے نہیں لگے ہوندے، 3 کو وجے سلو جیہا میوزک لا کے، میں تہانوں اوہ آئٹم سناؤنی اے۔ یس، فیکٹ دے نال ذرا۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان۔ کون بول رہے ہیں جی؟ بھائی جان، افتخار بول رہے ہیں۔ جانی بھائی، ٹھیک ہو؟ غلط ہو۔ لو you بھا جی، کی حال چال آ؟ اللہ دا فضل جی، راضی بازی، سب خیریت ہے۔ وی بیٹھے جی، کم فنش کر کے تے لائیو دیکھیا، میں کہیا ایہہ کی کم شروع کر لیا نواں ای۔ اوہ لے۔ یار، ساڈے پنجابیاں دی ایہہ بڑی عادت آ، تعریف وی کرنی تے سمجھ نہیں آؤندی تعریف ہو رہی اے کہ بےعزتی ہو رہی۔ میں کہیا ایہہ کیہڑا نواں ای کم شروع کر لیا؟ لے۔ چنگی گل، چنگی گل۔ بالکل، بالکل، بالکل بھا جی۔ سناؤ، کتھوں بول رہے ہو؟ ہور سر جی، میں لندن توں۔ بھا جی، تسیں منہ توں بول رہے ہو، خدا دا ناں مینوں معافی دے دیو، تسیں کون لوک آ؟ اینیاں اینیاں تہاڈیاں عمراں ہو گئیاں، تہانوں اینا نہیں پتا۔ منہ توں آواز آ رہی ہے، بیٹھے تے لندن چ ای آں۔ او بول تے منہ توں رہے ہو نا۔ او کوئی نہیں۔ تسیں کہو میں منہ توں بول رہیا بھائی۔ اچھا، منہ توں بول رہے جی۔ نہیں بھائین، منہ توں نہیں بول رہے، تسیں لندن چ بیٹھے بول رہے آ، خدا دا ناں مینوں معافی دے دیو۔ او کسے پاسے راضی وی کہ نہیں؟ یار، لندن چ بیٹھے بول رہے، کہندا میں منہ چوں بول رہیا۔ دسو یار، کوئی بندہ تہانوں پچھے بھائین کتھوں بول رہے ہو، تے تسیں اوہنوں کوئی کہو گے میں منہ چوں بول رہیا؟ نہیں، فون توں بول رہے آں۔ ہاں، ایہہ گل، چلو، نہ تہاڈا لندن، نہ میرا منہ، فون کر لینے آں۔ درمیانہ کڈھ لینے کوئی۔ آ، بس ٹھیک۔ جیہڑا وارے چ ہوندا۔ کداں جا رہے حالات؟ جی، ٹھیک ہو؟ سب اللہ دا فضل ہے جی، بہتر ہے اگے نالوں، اللہ دا بہت فضل ہے، شکر الحمدللہ۔ بھا جی، جگت مارنی اے کوئی۔ نہیں، جگت اپنے نوں نہیں آندی۔ بھا جی، جگت مارنی پینی آ۔ جگت کوئی مار دیو کہ جانی بھائی توں انج آ جیویں، کچھ کہہ دیو گے، ایہہ کرنا ای پینا۔ جانی، نہیں یار، اسیں تے ساری دیہاڑی ایہی دیکھی دا۔ بھا جی، میں اک جیہڑی گل میں کرنا چاہندا سی نا، تہاڈا اک شاگرد جیہڑا، اوہ مینوں بہت بہت مزہ آندا سی، لیکن اوہ میرا، میں اداس ہویا اس توں بغیر۔ کون؟ اک جیہڑا گوگا گیا چھڈ کے۔ ہاں جی بھا جی، اوہ اک بڑا وڈا شو کر رہیا، تسیں اوہ دیکھو شو۔ نہیں، اوہ دیکھیا تے ہے، لیکن جیہڑا تسیں اوہنوں چکایا، اوتھوں چکایا، کتھوں پتہ نہیں کتھوں لبھ کے لے کے آئے تے گیا، تے میں کہیا یار جانی دے نال چلنا چاہیدا سی اوہنوں۔ نہیں نہیں بھا جی، اوہ، لیکن اللہ اوہنوں ہور عزت دیوے، اوہ بڑا ماشاءاللہ بہت ساڈے توں کتے اگے نکل گیا اوہ۔ نہیں نہیں، میں کیونکہ اج وی پروگرام شو دیکھ رہیا سی، میں تے مسز میری دیکھ رہے سی اسیں، تے اوہدی جیہڑی ٹائمنگ ہے نا، اوہ یار مزہ آ گیا۔ میں کہیا یار جانی دیکھو، جانی نے پیدا کی کر دتی، پیدا تے رب نے کیتا، لیکن جانی نے اوہنوں بنا دتا اوہنوں۔ اللہ بھا جی، اللہ بناؤن والا۔ ہاں جی۔ بھا جی، ساڈا اک، میرا اک کزن ہے کینیڈا بیٹھا، اوہ ایس ٹائم پتہ نہیں لائیو دیکھدا کہ نہیں دیکھدا، کاکا۔ تسیں قسم کھاؤ، تسیں قسم کھاؤ کہ اوہ بیٹھا ہونا ایس ٹائم۔ تسیں کہیا لائیو بیٹھا، قسم کھاؤ کہ بیٹھا وا۔ اوہ تسیں لائیو، اوہ نہیں بیٹھا ہونا، اوہ پتہ نہیں کتے ستا ہونا، کتھے کی کردا ہونا۔ فیر بھا جی، خدا دا ناں مینوں معافی دے دیو، تسیں کیوں غلط گل کردے؟ پہلے تسیں کہیا میں کینیڈا توں بولدا، ہن تسیں کہندے او بیٹھا۔ اوہ اگلا بھاویں لمے پیا وا، تسیں کہی جاندے بیٹھا۔ پتہ نہیں نا ہن ایس ٹائم کی کردا ہونا اوہ۔ فیر تسیں پہلے پتہ کرو نا۔ تو فون کر دے اوہنوں، ملا لئیے ایتھے اکٹھے ای۔ نہیں، اوہنوں پتہ کرو پہلے کتھے آ اوہ۔ نہیں نہیں، میں کہنا لائیو ملاوے کال۔ ہاں، ملاوے، ملاوے، اوکے۔ اوہنوں دیو نمبر۔ ہاں جی، نمبر دے دیندے۔ اوکے، اوکے۔ سب راضی بازی؟ کرم اللہ دا بھا جی، سب ودھیا، ودھیا بھا جی۔ Thank you بھا جی، بہت شکریہ۔ مزے تے ماہیا ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کون صاحب؟ جانی بھائی، فرحان بول رہیا۔ کی حال اے؟ ٹھیک او؟ پچھانیا؟ فرحان؟ جی جی، فرحان بول رہیا لندن توں۔ کی حال اے؟ ٹھیک ٹھاک؟ اچھا، فرحان لندن بھائی، کی حال چال؟ تسیں سناؤ، ٹھیک او سر؟ جی جی، جانی بھائی، ہور سب؟ سر، سب اچھا لگا، دیکھیں بیٹھے ہوئے سیگے تے میں کہیا دیکھیے۔ Thank you, thank you sir, شکریہ، شکریہ۔ بڑے فین آں تہاڈے۔ سر، بہت شکریہ سر۔ جی جی، بیٹھے، جی جی، تسیں ایداں بیٹھے او، بندہ منڈی پھریا ہووے نا کہوے، بندہ سوچدا ہوندا کہ یار آہ بندہ آلو بہت مہنگے ویچدا، ایہہ کول نہیں جانا۔ کی ہویا؟ کی ہویا؟ او بھائی، کال کٹ گئی کیوں؟ او یار، کال کیوں کٹی بھائی؟ اچھا، میں اگوں ایکسپریشن اس قسم دے دتے، اوہناں نے بھاویں سمجھ لیا ہووے پتہ نہیں غصہ کر گیا۔ اچھا، میرے ورگا بندہ منڈی بیٹھا ہووے نا، تے دوروں ای لوکی اندازہ لا لیندے نیں کہ یار، ایہہ بندہ آلو بہت مہنگے دیندا، بھاویں میں آلو نہ وی لائے ہون۔ گڈ۔ کشور کا سانگ، اک جگت میرے لیے، میرا نام سجاد ہے۔ نہیں اوئے، میں اپنے سجاد دے نال جگت نہیں مارنی، کدی وی نہیں جگت ماراں گا تینوں، خالی کجھی ہوندی، میں کہنا سوچیں وی نہ۔ نمبر پلیز، نمبر دتا بھائی، نمبر ہے یار اپنے، نمبر ہے +923044201124۔ Yes, yes, yes. او یا۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر، کیسے ہیں آپ؟ ہیلو۔ السلام علیکم۔ الحمدللہ، الحمدللہ۔ وعلیکم السلام جانی بھائی، کیسے ہیں؟ بھائی میں ٹھیک، شکر اللہ کا، آپ سنائیں۔ الحمدللہ، عابد بول رہا ہوں لندن سے۔ ایہہ پاکستان چوں کیوں نہیں کالاں آ رہیاں؟ مینوں ساریاں لندن چوں، امریکہ چوں کالاں آ رہیاں، پاکستان چوں کیوں نہیں آ رہیاں؟ او بھائی، تہاڈے سارے بندے اوتھے ستے نیں۔ ہاں، پاکستان ٹائم ایسا یار، گڈ۔ او یار، گڈ یار، بڑی لاجیکل گل۔ ویہلے بیٹھے آں۔ تہاڈے اوتھے کی ٹائم ہویا؟ 1 وج کے 17 منٹ ہو گئے نیں۔ دوپہر دے، رات دے؟ رات دے۔ رات دے، رات دے، ہاں جی، ہاں جی۔ یوٹیوب دیکھن دا، تہاڈا ای پروگرام لایا سی کوئی، تے یکدم ایہہ لائیو آئے نیں۔ اوکے۔ ٹرائی کرن ڈیا۔ Thank you. ہور بھائی ٹھیک او؟ بھائی اک جگت مارو ذرا کوئی۔ جگت بھائی نا۔ بھائی کچھ کہہ دیا کرو نا، کچھ کوئی ایہدے چ ضروری نہیں بئی اچھی جگت کرنی آ، پھکی کرنی آ، نہیں۔ تہاڈا، چلو تہانوں جگت کر دیاں۔ تہاڈا منہ انج لگدا جیویں سجاد جانی ہوندا۔ بھائی تہاڈا وی منہ انج لگن ڈیا جیویں کوئی بندہ ہوندا ای نہیں۔ تہاڈا منہ ایویں لگدا جیویں بندہ کوئی لائیو سامنے بیٹھا ہوندا اے۔ تہاڈا سامنے منہ، میں لیپ ٹاپ تے تہانوں لائیو لایا۔ تہاڈا منہ انج آ جیویں نا 2 مرلے چ پوری دنیا ہوندی اے۔ تے تہاڈا منہ ایویں جیویں جھاواں ہوندا اے۔ جھاواں؟ ہاں جی۔ You know جھاواں؟ جا اڈ جا کالیا جھاویا۔ بہت بہت اچھے بھائی جان، کیا بات آ۔ لے، بھائی نے جگت ویکھیا سی۔ بھائی، جگت لازمی مارنی، جو مرضی ہو جائے، جو مرضی ہو جائے، جگت توں بغیر نہیں میں جان دینا۔ تے سویرے میں کوئی بیک گراؤنڈ ایسا لبھ کے لیاؤنا جیہڑا توبہ کرا دیوے ساڈی۔ آئی آئی آئی۔ چل وی چل۔ جگت سیشن۔ میرا جانی ہوندا، تہاڈا منہ انج جیویں میرا جانی ہوندا۔ Good, good, good. کشور کا سانگ۔ آہا۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ جانی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ اللہ کا شکر سر جی، کون بول رہے ہیں، کتھوں بول رہے ہیں؟ جانی بھائی، عمران بات کر رہا ہوں امریکہ سے۔ ماشاءاللہ، عمران امریکہ سے۔ جی، جی، جی۔ Okay sir. جانی بھائی، بلیو کریں آپ، میں، میری فیملی، جتنے بڑے آپ کے فین ہیں نا، کوئی نہیں ہے، believe me. Sir, thank you. ایہدی کی وجہ، کیوں، کی آ؟ سر، میں ویسے لاہور دا اندرون شہر دا رہن والا، یقین کرو، جگت بازی ویسے محلے چ دیکھی ہے، لیکن جو چیز تہاڈی کلیئرٹی صاف، جو چیز تسی کردے ہو نا، اوہ کوئی نہیں کردا، یقین کرو۔ پر میں کتے کوئی صفائیاں کردا واں، کتے کپڑا ماردیاں ویکھ لیا مینوں، کتے وائپر ماردیاں ویکھ لیا؟ کہنا ہوندا بہودا، یعنی کہ جس طرح اس طرح کوئی چیز ہوندی نا، اوہ چیز نہیں ہیگی۔ اوکے، اچھا۔ میں کہیا پتہ نہیں۔ کہن دا مقصد ہے، جس طرح کوئی نا فیملی نال بیٹھے، اگر میں اپنی بیٹی نال وی بہہ کے دیکھ رہیا نا تہاڈا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے میں ہس ہی رہیا۔ Thank you sir. ہن اک جگت مار دیو جلدی۔ سر، میں ایہی کہواں کہ اللہ دے نیک فرشتے نیں، تسی اک فرشتہ ہو جیہڑا لوکاں نوں ہسا رہے نیں اس پینڈیمک سچوایشن وچ، تے بہت مزہ آ رہیا، یقین کرو۔ Sir, love you sir, thank you. میں thank you. بند ہو گئی؟ ہیں؟ وچارے گل کر رہے۔ ہیلو۔ بھا جی، ہیلو۔ ہیلو۔ السلام علیکم۔ نواں بھارو آ گیا۔ السلام علیکم۔ السلام علیکم سر۔ ہیلو سر، السلام علیکم۔ ہیلو۔ سر، نمبر غلط نہیں، 0، سوری، سوری، سنو، +923044201024، ایہی نمبر ہے۔ السلام علیکم سر۔ ہیلو۔ ہیلو، السلام علیکم۔ لے شیخ صاحب، میرا نام لے، عمیر کہندا، عمر۔ یس، 0304 420 1024۔ نہیں جا رہی کال، کیوں نہیں جا؟ اوئے بزی ہے نا، کالاں بہت آ رہیاں نیں۔ ہیلو، السلام علیکم سر۔ وعلیکم السلام سجاد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ اللہ کا شکر، آپ سنائیں۔ اللہ کا شکر، ٹھیک ٹھاک۔ سجاد بھائی، وقار بات کر رہا ہوں نارووال سے۔ وقار نارووال۔ جی سجاد بھائی۔ اچھا، بڑی بات ہے، آپ اس وقت جاگ رہے ہیں آپ۔ جی سجاد بھائی، آپ کا شو دیکھ کے سونا ہوتا ہے، ایون کہ میں آپ کا جو شو ہے لیٹ کے، مطلب موبائل وہ لگا کے نا نیچے بیڈ کے ساتھ، تو بس آواز ہی سننی ہے۔ سر، کوئی بھی شو بس۔ Thank you, thank you, thank you, شکریہ، شکریہ، شکریہ۔ جی سجاد بھائی، یہ میرے بڑے بھائی سے بات کرنا ذرا۔ جی، جی۔ ہیلو سجاد بھائی، کیا حال ہے؟ السلام علیکم بڑے بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک سجاد بھائی، تسی سناؤ؟ بھائی کڈے کو وڈے بھرا ہو تسی؟ میں ہاں کوئی بہت وڈا۔ مطلب، ایہناں نے کہنا میرے وڈے بھائی نال گل کرو۔ ہیں؟ ایہناں نے کہنا میرے وڈے بھائی نال گل کرو۔ جانی بھائی۔ ہیلو۔ میں کہیا جانی بھائی، گلیل دا لائسنس بنایا ہوندا جے۔ بھائی نے۔ ہاں جی۔ بھائی نے، تسی انج آ گلیل چ گولیاں پھڑ پھڑ کے ماریاں دیاں کر کے۔ سجاد بھائی، بڑی خواہش سی کہ تہاڈے نال کتے گل ہووے، ہیں؟ ہاں جی، ہاں جی۔ تے میں ہلے سوں ای رہیا تے بھائی دی میرے خیال کال مل گئی، میں کہیا پہلے میری گل کروا اوہناں نال۔ ہاں سر، thank you. نہیں، آپاں سر کوئی ٹائم رکھدے آں ایسا کہ آپاں نا کوئی لائیو ایداں آیا کریے، ذرا ماحول بنایا کریے۔ لایا سی تسی نارووال چکر، مگر ساڈے والی سائیڈ تے تسی آئے نہیں ہیگے۔ ہاں جی۔ تہانوں اوتھے کھڑنا سی، اسی جناب جی، ایتھے جگتاں بہت وجدیاں نیں۔ تے میں آ جاں گا، کوئی نہیں، تھوڑا جیہا ذرا آ ذرا ہو جائے نا ذرا تھوڑا جیہا کرونا کتے تھلے، تے فیر انشاءاللہ۔ ہاں، کوئی کانٹیکٹ نمبر ہوئے نا، بندہ رابطہ کر کے نا۔ نارووال اوہی نا، اوہدے جتھے اوہ، یار، جتھے ہے۔ چندووال آئے تھے کبڈی تے۔ نارووال میں آیا سی نا، ابرار الحق صاحب دا شہر آ نا نارووال۔ ہاں، بالکل ساڈے کول ای ہیگا، سٹیشن دے بالکل لاگے رہندے۔ یار، اس توں اگے ای ہے نا اوہ جتھے ایہہ سارا ایہہ ہوندا بنیا۔ ہاں جی۔ یار، ایہہ سکھاں دا جیہڑا سارے آؤندے نیں یاتری اوتھے۔ ہاں، کرتارپور۔ کرتارپور سر، کرتارپور، کرتارپور۔ اوتھے میں جانا۔ اوتھے تسی مینوں لے کے جانا فیر۔ جی سر۔ ہاں جی، سجاد بھائی، تسی آئے سی اوہ حمام چ وی وڑے ہو، جیہڑا حمام، جیہڑا پرانے زمانے والا حمام ہیگا سی؟ ہاں، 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 ہاں۔ ہاں۔ سر، تسی انشاءاللہ چکر لایو، ساڈے نال کتے رابطہ نمبر تسی دیو گے، تہانوں لے کے جاواں گے اوتھے۔ اوکے، اوکے بھا جی، ضرور، انشاءاللہ ضرور میں آواں گا۔ سر، thank you, بہت شکریہ سر۔ یس، یس، یس۔ مزہ آ رہیا اے؟ ہیلو، السلام علیکم جی۔ ہیلو۔ وعلیکم السلام جی۔ بھا جی، کی حال اے؟ بھائی جان؟ ہیلو۔ جی، جی۔ ہیلو۔ ہاں جی، آ رہی، آواز آ رہی اے، تھوڑی پزل ہو گیا۔ او بھائی، کیہنوں کال کیتی اے؟ تہانوں ای کال کیتی اے جی۔ میں عاطف گل کردا پیا مکے چوں، سعودی عربیہ۔ اچھا، چل ٹھیک اے، فیر ٹھیک اے، اوکے۔ ہور ٹھیک آ، حالات سنا کیسے نیں؟ ہاں جی، حالات ٹھیک۔ اوتھے اللہ دے گھر بیٹھا آں، دعا ای کردے ساڈے لئی کوئی، ساریاں لئی۔ دعا ای دعاواں، تہاڈے لئی دعاواں کری دیاں جی۔ ہاں۔ ساریاں لئی دعاواں کر یار۔ جی، بڑے، میں جدوں لائیو آیا، میں اس ٹائم the number ملا لیا سی، ہن میری کال لگی آ۔ ہاں، اچھا۔ توں کیہڑے شہر دا واں؟ میں فیصل آباد دا ای ہاں، استاد جی۔ اچھا، تدی تیری بولی تدی، ہن میری نا کال لگی آ۔ میں نا فیصل آباد دا ای ہاں، استاد جی۔ بس آ ای جانا اگلے مہینے تک۔ بس ٹھیک آ، آ جا، آ جا۔ گڈ ہو گیا۔ ہاں۔ زبردست۔ بڑے شوق نال دیکھدے آں جی۔ بڑا، ایتھے سارے دوست آں، سارے ستے پئے آں اس ٹائم، میں دو تن بندے جاگ رہے آں اسی۔ کون کون؟ تے دیکھدے سی، دو منڈے ہور آ، اک شکیل آ، اک عامر واگا۔ اچھا۔ ہاں۔ تسی کنے جنے آ اوتھے؟ تسی اوتھے کل کنے جنے آ؟ اسی ایتھے 10 جنے۔ 10 جنے اکو کمرے چ وڑے آ سارے؟ نہیں جی، ہیگے تھوڑے علیحدہ علیحدہ، پر رہی دا اکٹھے ای آ۔ رہندے اکٹھے ای آ؟ ہاں جی، ہاں۔ Okay, okay. تے ایس ٹائم کال کر لئی، ایس ٹائم تے تسی اکٹھے نہیں ہوندے؟ نہیں، نہیں، دو تن بندے اکٹھے ہوندے آ نا۔ اچھا، ٹھیک آ۔ فیر ٹھیک آ۔ ہاں جی۔ ہور؟ تے میں جاگدا پیا سیگا، میں دیکھیا آئی، نوٹیفکیشن آئی سیگی۔ اچھا۔ میں کہیا کال ملا لواں۔ آہو، میں ای بھیجی سی۔ میں بھیجی سی، میں کہیا دیکھاں بھلا جاگدا پیا کہ نہیں۔ بڑی مہربانی جی، بڑی مہربانی۔ ہاں، میں نوٹیفکیشن بھیج کے میں اک جگت ہو جائے سانوں، اک جگت ہو جائے۔ پہلے تسی۔ چلو پہلے تسی بھا جی۔ تسی، میں تے کدی جگت نہیں ماری، تسی مارو۔ بھا جی، نہیں، ایہہ مارنی پینی جگت۔ پتا کی گل آ، ایہہ جگت امانت ہوندی آ، ایہنوں مار دینا چاہیدا۔ امانت۔ چلو۔ سچی باللہ ای کدی نہیں ماری، اک مار دیو تسی۔ عاطف دے ناں تے لے کے مار دیو، کوئی گل نہیں۔ یار، ایہدا سٹائل دیکھ بھائی دا، توں کہندا اک عاطف دے ناں دی لے کے مار دیو۔ عاطف۔ جی، جی۔ عاطف، توں انج ٹرین اگے گھوڑا بنھیا ہوندا اے۔ صحیح اے، صحیح اے۔ عاطف، بہت بہت شکریہ عاطف۔ جی، جی۔ سوں جا، سوں جا، سوں جا۔ ہاں جی۔ اوکے جی۔ بند کر دے، سوں جا، سوں جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، کون صاحب؟ ہیلو۔ Hello, hello. چاچا بوٹا، چاچا بوٹا، چاچا بوٹا۔ ہیلو۔ ہیلو۔ مک گئیاں کالاں۔ مک گئیاں کالاں۔ اوہ نمبر بھیج تے دتا، 0304 420 1024۔ 0304 420 1024 ویرے۔ او یار، اک تاں رکدے نہیں میسج، ایڈی سچی جگت کیتی سی کسے نے۔ ہاں، شیخ عمر علی۔ اچھا، اوکے۔ چلو بئی چلو۔ بس کی ٹائم ہویا یار؟ اذاناں the time ہو گیا یار، اذاناں ہو گئیاں۔ ہیلو۔ ہیلو، السلام علیکم۔ السلام علیکم جانی بھائی، کی حال چال؟ میں بھاجی زبردست ودھیا، تسیں سناؤ؟ بھاجی بہت ودھیا بھاجی، سرا لایا پیا تسیں بھاجی۔ مزہ آ رہیا؟ میں کہیا سرا لگا پیا جی۔ ہاں۔ نال نال ٹیکسی چل رہی آ، نال نال تہاڈا لائیو چل رہیا آ۔ ہاں، گڈ۔ بھاجی، میں کہیا ذرا تھوڑا جیہا چل ماحول ہونا چاہیدا۔ کال ہی کٹ تی۔ ہیلو جانی بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام بھاجی۔ جانی بھائی، بڑی خوشی ہوئی تہاڈے نال گل کر کے۔ میں ہارون عرض کر رہیا واں امریکہ توں، اٹلانٹا جارجیا توں۔ اچھا، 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 ہارون بھائی، کی حال چال جے؟ ٹھیک ٹھاک۔ میری پہلے کال ڈراپ ہوئی سی۔ اچھا۔ تے یقین کرو، اج بڑا اچھا دن اے۔ سر، تے thank you. اج تہاڈے نال گل ہوئی اے۔ تے جانی بھائی، اپنا اک فرمائش ہیگی سی کہ چاچا بڈھے نوں زندہ کرو کسے طریقے نال۔ کر لینے آں اوہنوں، اوہدے چ کیہڑی گل آ؟ چاچے بوٹے نوں آپاں زندہ کر لاں گے۔ چاچے بوٹے نوں کنٹینیوسلی کرو، آئی مین کہ تسیں کوشش کرو کہ اوہناں نوں کوئی سیگمنٹ بناؤ تے اوہناں نوں لے کے آؤ۔ نہیں، اوہ تاں نہیں ہیگے، اوہناں دی تے ڈیتھ ہو گئی سر۔ نہیں، نہیں، اوہناں the death ہو گئی اے، مینوں پتا اے، لیکن کسے کریکٹر چ، کسے کریکٹر چ۔ کسے کریکٹر چ لے کے آؤ اوہناں نوں۔ سر، اوہ ایداں کریا کراں گے نا، اسیں ایداں بیٹھے نا، اسیں ہن تے تسیں کال کر رہے او نا، نال چینل دیکھ رہے او، تہانوں پتا اے کہ تسیں میرے نال کال کرنی۔ آپاں نا اک فیک، اپنا اک پرینک کال کریا کراں گے چاچا بوٹا بن کے۔ یس۔ چاچا بوٹا بن کے پرینک کال کریا کراں گے تے اوہ اک سیگمنٹ رکھ لاں گے، دو تن کالاں نا پرینک کالاں کریا کراں گے۔ تے یقین کرو، 2016 دی گل اے، جدوں میں چاچے بوٹے والا پروگرام جیہڑا سی ویکھیا، ہاں، ہاں۔ بڑا سٹریس والا دور سی، لیکن بڑا مزہ آیا۔ اوہ توں بعد کنٹینیوسلی اج تک تہاڈا کوئی شو، شاید ہی کوئی ویڈیو مس ہوئی ہووے۔ سر، thank you sir, بہت شکریہ۔ تے راتی سون توں پہلے لا چھڈی دا اے، یا گڈی چ جا رہے آں لگا اے، لمبی ڈرائیو کر رہے آں لگا اے، شو لگا اے۔ ایہہ 2 دن پہلے تہاڈا شو آیا سی، اوہ کمپیوٹر دے اتے شاعری جیہڑی سی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ او ہو ہو، اعلیٰ کم سی۔ سر، thank you, بہت شکریہ سر۔ حماد بھائی، حماد ہی نام دسیا نا؟ ہارون۔ ہارون، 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 اوکے، اوکے۔ سر، بہت شکریہ، کال کردے رہیا کرنا تے انشاءاللہ تہاڈے نال گل ہوندی رہے گی۔ تے ہن ٹائم بہت تھوڑا ہو گیا، ہن اسیں سونا وا۔ اج دی کمنٹس دے وچ دسنا کہ کیسا پروگرام لگا اور ایہہ جیہڑا سیگمنٹ آ، آہا ہا۔ واہ رے واہ۔ یو۔ اے خواب تیرے تصویریں جیسے ہوں دیوار پہ، تجھ پہ فدا میں کیوں ہوا، آتا ہے غصہ مجھے پیار پہ۔ میں لٹ گیا مان کے دل کا کہا، میں کہیں کا نہ رہا، کیا کہوں میں دلربا۔ برا یہ جادو تیری آنکھوں کا، یہ میرا قاتل ہو گیا۔ گلابی آنکھیں جو تیری دیکھی، شرابی یہ دل ہو گیا۔ لا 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 لا۔ اپنا بہت خیال رکھیے، پھر آپ سے ملاقات ہوگی۔ لو بھئی، پروگرام دا وقت ختم ہو گیا۔ ٹھہر جا ذرا، افیکٹ تے بند کر لاں ایہدے۔ پروگرام دا وقت ختم ہو گیا بھئی، اگلے پروگرام چ تہاڈے نال فیر ملاقات ہوئے گی۔ چاچے بوٹے نوں اجازت دیو، اینکر اعظم نوں۔ اگلی واری فیر ملاقات ہوئے گی۔ اک آخری کال آ رہی اے، کال لے لینے آں ذرا، دیکھدے کون ساڈے نال۔ ہاں۔ ہیلو۔ ہاں۔ ہیلو۔ ہیلو۔ ہاں جی، کی حال اے؟ السلام علیکم۔ کداں، کی کردے پئے تسی؟ بھا جی، تہاڈے نال گل کردے پئے، ہور میں کی کرنا؟ آپے ای کال کیتی آ، آپے ای فالو کیتا، آپے ای کہندے کی کردے پئے تسی۔ او بھائی جی، تہاڈے نال کال کر رہے آں جناب۔ السلام علیکم سجاد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو سر؟ سر، السلام علیکم سر، کیسے ہیں؟ ٹھیک ٹھاک، آپ کی دعا ہے۔ میں نیویارک سے بات کر رہا ہوں۔ آپ نیویارک سے؟ میں فیر پنجابی چ کرنا، میں لاہور دا واں۔ ہائے۔ تے بڑا ہی اچھا تہاڈا پروگرام ہوندا اے۔ سر۔ اور تسی بہت اچھا کم کر رہے ہو۔ Thank you sir, thank you. کہ سارے کہندے نیں کہ میں تہاڈا فین ہاں، میں تہاڈا فین ہاں، میں واقعی تہاڈا فین ہاں۔ اور تہاڈا کھانا پینا وی جیہڑا اوہ بہت اچھا اے۔ میں ایتھے پورے ہوٹل شوٹل سارے چیک کر لئے نیں، لیکن کدھرے وی کوئی مزہ نہیں آندا۔ ہاں۔ تسی جدوں نیویارک آنا اے تے تسی میرے گھر آنا انشاءاللہ۔ سر، ضرور، ضرور، انشاءاللہ سر، ضرور۔ میرے ایتھے کوئی 40، 45 فیملی والے رہندے نیں، مطلب اسی ماشاءاللہ ساری فیملی ایتھے اچھی آ۔ Okay, okay. تے ضرور مینوں کال کرنی سر، میرا فون نمبر تسی 718، مینوں پتہ تسی لائیو تے نہیں گئے، لائیو تے ہو اس ٹائم؟ سر، لائیو آں، لائیو آں سر، تہاڈی آواز سن رہیا سر سارا جہان۔ اچھا، اچھا، چلو، میرا فون نمبر ہے تہاڈے کول؟ آ گیا، آ گیا سر، مینوں واٹس ایپ کر دیو تسی۔ چسکا چلیے میرا، ٹھیک ہے، میں تہانوں واٹس ایپ کر دینا۔ Sir, thank you very much. جدوں وی آنا ایتھے نیویارک آنا اے، تسی ضرور میرے کول آنا سدھا۔ میں سر، ضرور، ضرور سر، ضرور، ڈن ہو گیا سر۔ تے تہاڈا بھرا دا گھر اے اور انشاءاللہ تہانوں بہت مزہ آئے گا ساڈی فیملی مل کے۔ سر، thank you sir, سر، انشاءاللہ ضرور سر۔ Thank you sir. ساڈا رہنا سہنا خان صاحب آ رہے، لیکن اسی خان صاحب نہیں گئے، لیکن ساڈا کھانا پینا، اٹھنا بیٹھنا سارا، اور اسی بہت شوقین ہاں میوزک دے۔ او سر، میں تہانوں بڑے گانے سناواں گا ایتھے، ویکھنا تسی۔ Just like you, just like you, کہ جس طرح تسی ہو نا، تہاڈا ذہن سیم، ساڈا وی ذہن same. Okay, okay sir, thank you, thank you sir. ضرور، اوکے۔ بہت شکریہ سر۔ انشاءاللہ فیر گل بات ہوندی، بڑی خوشی ہوئی گل کر کے۔ Thank you sir, thank you, thank you. لو بھائی، بھا جی، اپنا بہت بہت خیال رکھنا۔ پھر اپنے ملاقات ہوئے گی۔ ٹیم میں آنا ہے آپ کی۔ آ جا، آ جا، میری ٹیم چ آ جا۔ بھا جی، بہت شکریہ، thank you, love you بھا جی، تہاڈا ساریاں دا۔ اور اک گل میں تہانوں کہواں سچی مچی، گل ایہہ اے کہ ہر بندہ کہندا جی اسی تہاڈے فین آں، اسی تہاڈے فین آں۔ ایہہ تے اوہ گل آ، تسی سارے آپ اک بندے نوں اس لیول تے لے کے جاندے ہو، اس توں بعد تسی آپ ہی اوہنوں کہندے ہو کہ اسی تہاڈے فین آں۔ یار، کڈے مہان آدمی ہو تسی قسمے۔ یعنی ایہہ اک گل دیکھو، اک بندہ آپ کسے نوں پہلے فیمس کردا، اوہدی ویڈیوز دیکھ دیکھ کے تے اوہنوں اپریشیئیٹ کر کر کے فیمس کردا۔ جدوں فیمس ہو جاندا تے فیر اگوں جھک کے تے کہندے نیں کہ جی اسی تہاڈے فین آں۔ یار، لو you یار۔ تسی اس گل تے کدی کسے آرٹسٹ نے غور نہیں کیتا ہوئے گا۔ سارے کہندے نیں جی thank you جی، آپ ہمارے فین آ یار، اوہ میرا فین آ۔ لیکن جینوئن گل ایہہ اے کہ تسی لوک آپ پہلے اک بندے نوں پورا بناؤندے جے اوہدا اک لیول، اس توں بعد اوہنوں تسی کہندے ہو کہ جی اسی تہاڈے فین آں۔ یار، تسی گریٹ آدمی ہو، قسمے یار، واہ، بہت شکریہ۔ مینوں پتہ یار، ہن میری نا گوڈے جیہڑے نا جڑ گئے، ایہہ جیہڑے نا، مطلب درد ہون لگ پئی بہہ بہہ کے۔ میں نا کوئی انتظام کردا ایسا جتھے میں چیئر تے بیٹھاں اور اوتھے کوئی گھنٹہ 2 گھنٹے۔ ہن کنا ٹائم ہو گیا؟ بھائیں 1 گھنٹہ 10 منٹ، پتہ ہی نہیں لگا یار۔ اوئے میرے مولا۔ سر، اوکے، تے انشاءاللہ فیر ملاقات ہوئے گی۔ لائیو والا سلسلہ آپاں جاری رکھاں گے، ٹینشن نہیں لینی تسی۔ اپنا بہت خیال رکھنا۔ Okay, love you, thank you. چل میرے مکھنا۔